کا عالم ستاروں سے یہ چاند کہتا ہے حید میں تمہیں کیا بتائیں وہ ٹکڑوں کا عالم اشارے میں آقا کی اتنا مزہ تھا اشارے میں آقا کہ اتنا مزہ تھا کہ پھر ٹوٹ جانے کو دل چاہتا ہے اشارے تکبیر تاج و تخت ختم نبوت تاجدار ختم نبوت عقیدہ ختم نبوت شہداء ختم نبوت سر پکب سر بلند عزت من غیرت من جرت من غیرت من انجمن تبلیغ قرآن و سنت ناز رسول آدھا ناز رسول آدھا دھرتی تے آیا ختم نبوت دا رب تاج پوایا ناز رسول آدھا ناز رسول آدھا دھرتی تے آیا ختم نبوت دا رب تاج پوایا حج ختم نبوت دا رب تاج پوایا جس دیا توصیفاں تورات دے وچ آیاں زلف دیاں قسماں رب پاک نے خود چاہیاں زلف دیاں قسماں رب پاک نے خود چاہیاں سوڑ دی مرضی تے آق دی مرضی تے رب چہرہ سجایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا اور سارے نبی جس دے دیدار لے سکھ دے گئے حسن دے شاہ اکثر وہ دی ظلف تو وک دے گئے حسن دے شاہ اکثر وہ دی ظلف تے وک دے گئے ہم سر سوہنے دا ہم سر سوہنے دا آڑا نہ کوئی آیا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا اور فخر دو عالم دے اصحاب بڑے سونے صدیق عمر عثمان کرار بڑے سونے اونچا توازو سبحان اللہ صدیق عمر عثمان کرار بڑے سونے جنت دا پروانہ جنت دا پروانہ زندگی وچ پایا ختم نبوت دا رب تاج پوایا ختم نبوت دا رب تاج پوایا اور آپ نے کلام سنا ہوگا معراج والا واقعہ مالا نازنین نازنین جنان ورارا اس سے ایک اسٹیپ آگے آپ علیہ السلام پر اللہ رب العزت کے مابین جو باتیں ہوئی جو مکالمہ ہوا
شاعر